کہ قرآن جیویں حسین پڑھیا ہے، نہ پڑھسی کوئی، نہ پڑھ سکیندا ہے۔ قرآن جیویں حسین پڑھیا ہے، نہ پڑھسی کوئی، نہ پڑھ سکیندا ہے۔ نیزے اتے حسین وانگوں نہ چڑھسی کوئی، نہ چڑھ سکیندا ہے۔ توجہ۔ کربلا دی تاریخ اج وی رحمان بالکل گواہ کھلی ہے، کوہ تے کنبہ حسین وانگوں نہ لڑسی کوئی، نہ لڑ سکیندا ہے۔ صدقے۔ بیلی کیویں بن ویندن بندیاں دے، کیویں یار جہان تے ناں بندن۔ واہ واہ۔ کیویں خون رحمان سنجاپدے ہن، کیویں مور تے کیویں کاں بندن۔ آپے دشمن سجن سنجاپ ویندن، اوکھے وقت انسان تے جاں بندن۔ ملک ساجد، سر دیونے پوندن سنگتاں تے، گھر لگن تاں بیلی تاں بندن۔ ہائے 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 ہائے۔ تراڑی سناؤ اک وار، جاگدے بیٹھے ہو تے۔ بھائی ملک ساجد اعوان صاحب، توجہ۔ میں تاں سن کے ہو حیران گیاں، سوچاں چیتے ہی چٹ کر سٹیا ہے۔ واہ واہ۔ ایڈے فرق مقدر قسمت وچ انج بھا انسان دا گھٹیا ہے۔ رحمان جہان دی کم ظرفی، انج ظرف ضمیر نوں چٹیا ہے۔ دھی کہیں دی وکی ہے 2 لکھ توں، کتے کہیں دے 20 لکھ وٹیا ہے۔ ہائے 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 ہائے، ہن تے حق بندا نزار۔ تراڑی سناؤ، تراڑی سناؤ، تریہاں سائیڈوں میں آواز آوے تراڑی دی۔ واہ واہ، توجہ۔ ہووے زر جاگیر تے کوٹھی کاراں، ایہا سوچ تیری وت وت اے۔ کیوں کملیا نال بھراواں دے نت باہنا رولے گھت اے۔ واہ واہ۔ اے رزق رحمان اتھائیں رہ ونجنن، دتی کہیں نوں اج تائیں مت اے۔ مومن صاحب، پنج پڑیاں ٹوٹل پتھر دیاں، تیرے اصل مکان دی چھت۔ ہائے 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 ہائے، تراڑی سناؤ۔ اسے آس تے ہر کوئی رخ لیندا ہے۔ ملک حسرت ناصر حسرت صاحب دا ہی حکم کہ اسے آس تے ہر کوئی رخ لیندا ہے، جداں بن پئے باہساں چھاں تے۔ واہ واہ۔ ہتھاں نال گلاب دے لائے بوٹے، لگے خار غریب نوں ہاں تے۔ متاں غیر نہ آ کے پٹ چھوڑن، دتے پہرے سنیاں راہ تے۔ افسوس رحمان تے دھپ رہی ہے، چھاں ڈھل گئی ہور کناں۔ چھاں ڈھل گئی ہور کناں تے۔ واہ واہ، کیا بات ہے۔ بھائی حامد عزیز پروال صاحب، مہربانی، حوصلہ افزائی دا بے حد شکریہ۔ بھائی حسرت صاحب، میں اک اپنے چھوٹے عزیز جناب شیر باز سیفی تے دوہڑا لکھیا، جس دے وچ جناب ہور دی شمولیت ہی ہے۔ دوہڑے تے توجہ۔ بسم اللہ۔ جی۔ دوہڑا جی کہ ہک عجب ادیب لکھاری دا ہویا ادب وچ ناں اندراج اے۔ توجہ۔ سیفی بھائی، ہک عجب ادیب لکھاری دا ہویا ادب وچ ناں اندراج اے، جیندا ہک ہک فقرہ میڈیا تے پیا یار کریندا راج اے۔ واہ واہ۔ شاگرد اختر حسرت دا، آہا ہا۔ جیندے سر تے ادب دا تاج اے، او سیفی اے فخر ہڈالی دا، جیندا قافیہ اج محتاج اے۔ جیندا قافیہ اج محتاج اے۔ تراڑی سناؤ، تراڑی سناؤ، اک وار جوڑ کے۔ استاداں دا حق نہیں رکھنا، اپنی داد نال نال دیندے رہے کرو۔ تے مومن بھائی، توجہ کرنی، گل پئی ٹچ تے ہوندی پئی ہے جی، ٹچ موبائل کی کیتا۔ بالکل حرفاً نواں دوہڑا، بھائی ساجد اعوان دی بیٹھک تے ٹچ دی گل ہوئی ہے، میں جناب نوں ٹچ دا دسیندا پیاں کہ ٹچ ہاں، توجہ، اس ٹچ ہی آ کے سارے رڑے کیتے۔ بھائی خالد گجر صاحب، انہاں دی نذر دوہڑا۔ میں پہلے او سنا لواں، بھائی خالد دی نذر دوہڑا، تے اس توں بعد ٹچ آلا سنیساں۔ خالد بھائی گجر صاحب، کساں جھل کے ہی سنگت نبھاون دے، ساری زندگی آہر اچ رہے آں۔ واہ واہ۔ اساں پیار دی بازی نہیں چھوڑی، بھاویں جت کے ہی ہار اچ رہے آں۔ اساں پلکاں نال رحمان بہاری ڈیندے شاہی دربار اچ رہے آں۔ نہیں سوچیا لٹ لئیں بیلیاں نوں، بھاویں بکھ دی مار اچ رہے آں۔ مار اچ رہے آں۔ واہ واہ، کیا بات ہے۔ نہیں سوچیا لٹ لئیں بیلیاں نوں، بھاویں بکھ دی مار اچ رہے آں۔ بھائی حاجی فتح شیر نارا صاحب، ڈاکٹر سرفراز ممک صاحب، کہ کیندے نال کریسیں ناز تے نخرے، بن جرم دے کینج جھنکیسیں، توجہ۔ کینج دیسیں دھمکیاں پھٹن دیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ کیندے نال کریسیں ناز تے نخرے، بن جرم دے کینج جھنکیسیں، کینج دیسیں دھمکیاں پھٹن دیاں، جھیڑے کیندے نال جھڑیسیں۔ کیتھوں روز منیسیں دل آئیاں، کینج نوکری کان سدیسیں، گیا مر رحمان تاں کوڑ تے ٹھگیاں، وت کیندے نال کریسیں۔ ہائے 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 ہائے، اگر طبیعت خوش ہوئی ہے تے تساں تراڑی سناؤ ذرا اک وار۔ مہربانی بھائی، مہربانی۔ بھائی ملک ساجد اعوان صاحب، توجہ۔ جی، ساجد اعوان ککڑ۔ جی، ڈاکٹر سرفراز ممک صاحب دا حکم کہ کل قاصد دسیا دو بندیاں دی ہک میٹنگ تھیندی پئی آئی، کسے سجن غریب نوں چھوڑن دی راتی قسم چویندی پئی آئی۔ ہک بشر کائی گل منویندا ہا، اگوں جی جی تھیندی پئی آہی۔ میرا 100% رحمان اندازہ اے، تیری سنگت بکیندی پئی۔ ہائے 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 ہائے۔ کہ ہا بخت توں بندہ پنج پنج واری میرا در کھڑکیندا ہائیں نہیں۔ تیتھوں نکھڑ کے میں نہ رہ سکدا، مینوں آپ دسیندا ہائیں نہیں۔ واہ واہ۔ ورکی صاحب، مینوں سد تاں مر نہیں نہ پوندا، خود ملن آ ویندا ہائیں نہیں۔ او ڈینہہ ہرے تاں ہن رحمان نوں آہداں، مینوں رحمان بلائیں نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ تے